الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى والوفا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وملجانا ومأوانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی مکرم شفیع معظم جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد آج رمضان المبارک دا آخری جمعۃ المبارک ہے اور آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ذیشان نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی امت دی شان دعا فرماؤ مالک پروردگار اس عنوان اتے قرآن و حدیث دی روشنی نال سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے عزیزان گرامی جو آیت طیبہ تلاوت کیتی ہے سورہ آل عمران دی سورہ آل عمران دے اندر اللہ کریم دی ذات نے نبی پاک علیہ السلام دی امت دی شان نو بیان فرمایا ہے فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ اللہ کریم دی ذات نے فرمایا کنتم خیر امت تسی ایک بہترین امت ہو اللہ فرما رہا ہے تسی ایک بہترین امت ہو اخرجت للناس تأمرون بالمعروف تانوں لوگاں واسطے تیار کیتا گیا ہے تاکہ انہوں نیکی دا حکم کرو
اور برائی تو منع کرو۔ وَتُؤْمِنُونَ بِاللَّهِ اور اللہ تعالیٰ دے اُتے ایمان رکھو۔ پاک پروردگار عالم نے سرکار دی امت نو فرمایا کہ اے ایک بہترین امت ہے، اور اس امت نو تیار کیتا گیا ہے لوگاں واسطے تاکہ اے امت لوگاں نو نیکی دا حکم کرے اور برائی تو منع کرے، اور اللہ تعالیٰ دے اُتے ایمان لے آئے، ایمان رکھے۔ جو آیت طیبہ میں تلاوت کیتی ہے، اس آیت طیبہ دے اندر ایک اور آیت دی تائید بیان ہوئی ہے۔ اللہ کریم دی ذات نے فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا، کہ تانوں ایک بہترین امت بنایا گیا ہے۔ اللہ کریم فرما رہا ہے پہلی آیت دے اندر کہ اے بہترین امت ہے، انہوں تیار کیتے لوگاں واسطے تاکہ لوگاں نو نیکی دا حکم کرن اور برائی تو منع کرن۔ اور دوسری آیت طیبہ دے اندر اللہ فرما رہا ہے کہ اسی تانوں بہترین امت بنایا ہے۔ اور ان آیات طیبہ دے اندر یہ بات واضح ہوندی ہے کہ اے امت تمام امتاں تو افضل امت ہے، اے امت تمام امتاں تو افضل امت ہے، اعلیٰ امت ہے۔ حدیث پاک دے اندر نبی کریم علیہ السلام دی ذات مبارکہ نے ارشاد فرمایا کنتم خیر امت اخرجت للناس دی تفسیر کردیا ہویا آقا کریم نے فرمایا انتم تتمون 70 امتا انتم خیرها و اکرمها علی اللہ تعالی۔ اللہ کریم دے پاک نبی امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تسی 70 امتوں مکمل کرن والے ہو، اے امت 70 امتوں مکمل کرن والی ہے، اور اے انہاں سب تو اعلیٰ امت ہے، اے انہاں سب تو اعلیٰ امت ہے۔ اور فرمایا اے سب تو زیادہ اکرمہا، اے سب تو زیادہ عزت والی بھی ہے، سب تو اعلیٰ امت بھی یہی ہے اور سب تو عزت والی امت بھی یہی ہے۔ اور پھر فرمایا نبی کریم علیہ السلام دی ذات مبارکہ نے طوبیٰ لمن رآنی و طوبیٰ 7 مرار لمن آمن بی ولم یرانی۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا خوشخبری ہوئے انہاں نو جنہاں نے مینوں ویکھیا ہے، توجہ فرمانا، فرمایا خوشخبری ہوئے انہاں نو جنہاں نے مینوں ویکھیا ہے۔ فرمایا 7 بار خوشخبری انہاں نو ہوئے جنہاں نے میرے اتے ایمان لیاندا ہے حالانکہ مینوں ویکھیا نہیں ہوئے گا۔ ایک مرتبہ ایک بار خوشخبری انہاں نو جنہاں نے سرکار نے فرمایا مینوں ویکھیا ہے، اور 7 بار انہاں نو میں خوشخبری دینا جنہاں نے میرے اتے ایمان لیاندا ہے حالانکہ مینوں ویکھیا نہیں ہوئے گا۔ اور انہوں جنہاں بن دیکھے نبی پاک دوتے ایمان لیاندا ہے، سرکار انہوں 7 بار مبارکباد دیندے نے پہ وہ ایمان لیان والا چاہے اس زمانے دا ہوئے یا قیامت تک آن والا ہوئے جنہاں نے سرکار نو دیکھیا نہیں لیکن پاک نبی دی ذات دوتے ایمان لیاندا ہے۔ اور ایک مرتبہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے صحابہ کرام نو فرمایا کہ ایمان دے لحاظ نال توانو مخلوق دے وچوں زیادہ کون پسند ہے؟ ایمان دے لحاظ نال مخلوق وچوں توانو سب تو زیادہ کون پسند ہے؟ لوگ عرض گزار ہوئے
کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ پسند فرشتے نے. فرمایا انہوں نے ایمان لیان دے وچ کیا رکاوٹ ہو سکتی ہے جبکہ وہ رہندے ہی اللہ کریم دے کول نے. انہوں نے ایمان لیان اتے کوئی رکاوٹ نہیں ہو سکتی کیونکہ وہ رہندے ہی پاک نبی علیہ السلام نے فرمایا اللہ دے کول نے. اور پھر عرض گزار ہوئے صحابہ کرام آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. پھر انبیاء کرام نے فرمایا انبیاء کرام نو ایمان لان دے اتے کیا رکاوٹ ہو سکتی ہے جبکہ انہاں دے اتے اللہ کریم وحی نازل کرتا ہے. انہاں دے اتے وحی نازل ہوندی ہے, انہاں نو ایمان لیان اتے کوئی رکاوٹ نہیں ہو سکتی. انہاں دے ایمان دے اندر کیا رکاوٹ ہو سکتی ہے جنہاں دے اتے اللہ تعالیٰ وحی نازل کرتا ہے. پھر صحابہ کرام نے عرض کی تھی آقا یا رسول اللہ اگر فرشتے بھی نہیں انبیاء بھی نہیں تو پھر اسی ہوواں گے. توجہ ہے اب آپ دی, پھر اسی ہوواں گے. آقا کریم نے فرمایا تانوں ایمان لیان وچ کیا رکاوٹ ہو سکتی ہے جبکہ میں تواڈے درمیان موجود ہاں, جبکہ میں تواڈے درمیان موجود ہاں. پھر تانوں ایمان لیان دی کیا رکاوٹ ہو سکتی ہے. اور رسول کریم علیہ السلام نے فرمایا بالحاظ ایمان فرمایا میرے نزدیک او لوگ زیادہ پسندیدہ نے جو میرے تو بعد آن گے اور قرآن مجید لکھیا ہویا ویک کے او دے مطابق میرے ہوتے ایمان لے آن گے. ایسے لوگ فرمایا جو میرے تو بعد ہون گے قرآن دے اندر لکھیا ہوئے دے مطابق او ایمان لے آن گے. فرمایا میرے نزدیک پسندیدہ لوگ ہونے جو بعد دے اندر آن گے لیکن میں نے ویکھیا نہیں ہوئے گا اور پھر میری ذات ہوتے ایمان لے آن گے. صحابہ کرام نے اس امت دے وچوں سب تو افضل نبی پاک سرکار دے صحابہ نے. تمام احباب محبت بنا سبحان اللہ فرماؤ نا. سب تو افضل اس امت دے اندر کون نے نبی پاک دے صحابہ. ٹھیک ہے جی. اور انہوں آقا کریم علیہ السلام نے خیر امت فرمایا ہے. اور پھر فرمایا اے دے اندر اولین مخاطب پاک نبی علیہ السلام دے پاک صحابہ نے. اللہ تعالیٰ ارشاد فرماتے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا اللہ کریم دی ذات نے سبقت لے جان والے, سبقت لے جان والے پہلے لوگ مہاجرین اور انصار نے. سب تو سبقت کرن والے کون نے؟ مہاجرین اور انصار. مہاجر او جڑے مکے تو ہجرت کر کے پاک نبی علیہ السلام دے نال مدینے آئے, اور انصار او نے جنہاں نے مکے تو آن والے دی مدد کی تھی. ٹھیک ہے جی. اور پھر فرمایا جنہاں لوگوں نے اچھے طریقے دے نال انہاں دی تابعداری کی تھی اللہ انہاں دے اتے راضی ہو گیا, او اللہ دے اتے راضی ہو گئے. او اللہ تے راضی ہوئے اور اللہ انہاں دے اتے. ہن جنہاں دے اتے اپنی رضا دا اللہ اعلان قرآن دے اندر کردا دے کہ میں انہاں دے اتے راضی ہاں, اور پھر اے بھی اعلان کر دے کہ او میرے اتے راضی نے, میں انہاں دے اتے راضی ہاں. ہن جنہاں دے اتے اللہ راضی ہے, جنہاں دے اتے اللہ راضی ہے, اپنی رضا دا اعلان رب قرآن دے اندر کر رہا ہے. اور پھر فرما رہا ہے انہاں لوگوں دے نال ایسی محبت ہے اے میرے اتے راضی ہو گئے نے, میں رب انہاں دے اتے راضی ہو گیا. اور پھر نبی کریم علیہ السلام دے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ان جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ قال سمیت النبی صلی اللہ علیہ وسلم یقول لا تمس النار
مسلمن رآنی اور آیا من رآنی. آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت جابر بن عبداللہ راوی نے، توجہ ہے باپ دے، حضرت جابر بن عبداللہ راوی نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، اور حضرت جابر بن عبداللہ فرماندے نے اسی خود پاک نبی علیہ السلام نو فرماندیا سنیا ہے، خود فرماندیا سنیا ہے کہ آقا کریم نبی پاک علیہ السلام نے فرمایا کسی ایسے مسلمان نو اگ نہیں چھوئے گی جس مسلمان نے مینوں ویکھیا ہے. کسی ایسے مسلمان نو اگ نہیں چھوئے گی، اگ نہیں جلائے گی. سرکار فرماندے نے جنہاں نے مینوں ویکھیا ہے، اور فرمایا انہاں نو بھی اگ نہیں جلائے گی جنہاں نے میرے ویکھن والیاں نو ویکھیا ہے. جنہاں نے میرے ویکھن والیاں نو ویکھیا ہے انہاں نو بھی اگ نہیں جلائے گی. اور پھر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما آپ فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم قال خیر الناس کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم ثم یجئ قوم تسبق شہادت احدہم یمینہ و یمینہ شہادتہ. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہما سبحان اللہ آپ فرماندے نے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ لوگاں دے وچوں میرے زمانے دے لوگ بہتر نے. لوگاں وچوں میرے زمانے دے لوگ بہتر نے. تے سرکار دے زمانے دے لوگ کون نے؟ حضرت ابو بکر صدیق، حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی، حضرت علی المرتضی، امام حسن بن علی، امام حسین پاک، حضرت امیر معاویہ، حضرت ابو ہریرہ، جابر بن عبداللہ. اے او لوگ نے جنہاں نے سرکار دا زمانہ پایا ہے. آقا کریم فرماندے نے لوگوں دے وچوں سب تو بہتر میرے زمانے دے لوگ نے. لوگوں دے وچوں سب تو بہتر میرے زمانے دے لوگ نے. اور پھر فرمایا انہاں دے وچوں پھر انہاں تو بعد او لوگ نے جڑے انہاں نو ملن گے. انہاں دے وچوں بہتر پھر او لوگ نے جڑے انہاں نو ملن گے. گویا کہ نبی پاک سرکار فرما رہے ہیں میرے زمانے دے لوگ تمام لوگوں تو اعلیٰ نے، تمام لوگوں تو بہتر نے. فرمایا پھر انہاں تو بعد او بہتر ہوے گا جڑا انہاں نو آ کے ملے گا. انہاں تو بعد او بہتر ہوے گا جڑا انہاں نو ملے گا. فرمایا پھر انہاں تو بعد او بہتر ہوے گا جڑا انہاں دے ملن والیاں نو آ کے ملے گا. اور پھر کریم نبی علیہ السلام دی ذات مبارکہ نے فرمایا اس تو بعد پھر قسم تو اگے لوگ نکل جان گے. فرمایا کہ قسم دی گواہی ہے جڑی نکل جائے گی لوکی انہاں دو کاماں دے اندر جلدی کرن گے. بات نو سمجھنا. سرکار ارشاد فرماندے نے پہ کہ میرے زمانے دے لوگ بہتر نے، اور پھر او بہتر نے جڑے میرے زمانے دے لوگاں نو آ کے ملن گے. پھر او بہتر نے جنہاں نے میرے زمانے دے لوگاں نو ملن والے نو آ کے ملنا ہے، او بہتر نے. اور پھر آقا کریم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو سعید خضری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے قال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدہم ولا نصیفہ. آقا کریم علیہ السلام دے صحابی حضرت ابو سعید خضری رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ نو گالی مت دو. توجہ نہیں فرمائی. میرے صحابہ نو گالی مت دو. فرمایا اگر تواڈے وچ کوئی بندہ احد پہاڑ دے برابر بھی سونا خرچ کرے نا، احد پہاڑ دے برابر سونا خرچ کرے، آقا کریم نے فرمایا تواڈے وچ کوئی ایک انہاں دی ایک جز یا نصف برابر بھی نہیں پہنچ سکے گا. او ایک مٹھ خرچ کرن اور تسی سونے برابر احد پہاڑ دے برابر
سونا خرچ کرو، جیڑی انہیں ایک مٹھ کیتی ہے خرچ اللہ دے راہ تے او دے ادھی برابر بھی نہیں پہنچو گے، او دے ایک جز برابر بھی نہیں پہنچو گے۔ ایک کون فرما رہے ہیں؟ آمنہ دلال علیہ السلام۔ اور پھر نبی کریم علیہ السلام دے صحابہ دی کل تعداد 1.25 لاکھ بیان ہوئی ہے، 1.25 لاکھ بیان ہوئی ہے۔ انہاں دے وچوں 1,14,000 صحابہ جو حجت الوداع دے موقع اتے پاک نبی علیہ السلام دے کول موجود سن، ٹھیک ہے جی۔ اور نبی کریم علیہ السلام دی ذات مبارکہ نے انہاں دے وچوں 1400 دی فضیلت نو بیان فرمایا۔ جدو حجت الوداع ہویا اس ویلے سرکار دے 1,14,000 صحابہ موجود سن، لیکن جدو آقا کریم نبی پاک علیہ السلام دی ذات مبارکہ عمرہ کرن واسطے گئے، بیت رضوان دا واقعہ پیش آیا، اس ویلے 1400 پاک نبی دے صحابہ کول سن۔ کتنے؟ 1400۔ نبی کریم علیہ السلام نے انہاں دے وچوں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے خون دا بدلہ لین دی بیعت رضوان کی تھی۔ کیا کی تھی؟ بیعت رضوان۔ اس موقع ہوتے اللہ کریم دی ذات نے انہاں دے بارے ارشاد فرما دیتا، جدو سرکار بیعت لین لگے تو اللہ نے قرآن بھیج دیتا، فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ فرمایا او لوگ جنہوں نے آپ دے ہاتھ اتے بیعت کیتی ہے، انہاں آپ دے ہاتھ اتے بیعت نہیں کیتی بلکہ اللہ دے ہاتھ اتے بیعت کیتی ہے۔ کہ دے ہاتھ اتے؟ ید اللہ فوق ایدیہم، سونیا انہوں نے آپ دے ہاتھ اتے نہیں، آپ دے رب دے ہاتھ اتے بیعت کیتی ہے۔ کتنی نبی پاک دے صحابہ شان والے نے، ایتھے ہاتھ مصطفیٰ کریم دا ہے، نال صحابہ کرام دے ہاتھ نے بیعت ہوندی ہے پئی۔ رب فرما رہا ہے کہ میرے پیارے حبیب اے آپ دے ہاتھ اتے بیعت نہیں، آپ دے رب دے ہاتھ اتے بیعت پہ کر دینے۔ اور جنہاں دا ہاتھ رب اپنا ہاتھ آکے، جنہاں دا ہاتھ، میری بات نہیں قرآن دی بات ہے، جنہاں دا ہاتھ رب اپنا ہاتھ آکے۔ اور پھر ایتھے ایک اور بات یاد سماعت کرنا، جس ہاتھ نو پاک نبی علیہ السلام نے فرمایا کہ اے عثمان دا ہاتھ ہے، ایک ہاتھ ہے عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا ہاتھ ہے، اور آقا کریم علیہ السلام نے فرمایا کہ اے میرا ہاتھ عثمان دا ہاتھ ہے۔ حضرت عثمان غنی فرماتے ہیں اس ویلے میرے ہاتھ تو بھی پاک نبی دا ہاتھ مبارک آلہ ہے، میں اس ہاتھ نو افضل سمجھنا۔ اور پھر اللہ کریم دی ذات نے فرمایا اس ویلے جدو بیعت ہو رہی سی نا تے بیٹھے کتنے سن؟ درخت دے تھلے۔ کتنے بیٹھے سن؟ سارے بولو ذرا، درخت دے تھلے۔ اللہ کریم دی ذات نے او درخت جنہ چھاں کی تھی پاک مصطفیٰ کریم تے آپ دے صحابہ تھے، اللہ کریم دی ذات نے اس درخت دا ذکر بھی قرآن دے اندر لے آندا ہے۔ گویا کہ وہ درخت بھی اللہ نو پیارا لگا جیدے تھلے مصطفیٰ کریم نے آرام فرمایا ہے، جیدے تھلے صحابہ نے آرام فرمایا ہے، او درخت بھی اللہ نو پیارا لگ گئے تھے۔ اللہ تعالیٰ دی ذات نے اس درخت دا ذکر بھی قرآن دے اندر کیتے تاکہ قیامت تک آن والے نبی پاک دے غلاماں نو سمجھ لگ جائے کہ آقا کریم جس درخت دے سایہ دے تلے بیٹھے نے، اللہ نے اس درخت نو بھی محروم نہیں رکھیا، او دا ذکر قرآن دے اندر لیا کے دسیا ہے۔ اگر سایہ درخت دا ہوئے رب او دی جدو او دی نسبت پاک نبی دے نال ہو جاندی ہے تو اللہ کریم او دا ذکر قرآن دے اندر لیا کے قرآن دی آیت بنا کے نازل کر دیندہ ہے، قرآن دی آیت بنا کے نازل کر دیندہ ہے۔ پڑھیے ذرا قرآن۔ اللہ کریم دی ذات نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین
اذ یبایعونک تحت الشجرۃ تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا۔ اللہ کریم دی ذات ارشاد فرماندے نے بے شک اللہ مومنہ تے راضی ہو گیا، بے شک اللہ مومنہ تے، اے آیت قرآن دی ہے، اے آیت سورت فتح دی آیت مبارکہ قرآن میں نام رکھا ہے، آیت قرآن دی ہے۔ اللہ کیا فرما رہا ہے؟ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، کہ اللہ تعالیٰ راضی ہو گیا ہے کنہ دوتے؟ مومنہ تے۔ کنہ دوتے؟ مومنہ دوتے۔ اس بات میں ذرا مزید سمجھنا، اللہ تعالیٰ فرما رہا ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، کہ اللہ تعالیٰ راضی ہو گیا ہے مومنہ دوتے۔ اور او مومن کون سن؟ فرمایا اِذْ یُبَایِعُونَکَ تحت الشجرۃ، جڑے درخت دے تھلے بیٹھے رہے، جنہ درخت دے تھلے آپ دے دست مبارک دے بیعت کیتی ہے۔ ہن اللہ کریم جنہاں نو مومن فرمائے، اللہ کریم جنہاں نو مومن فرمائے اور ذکر قرآن دے اندر کر دے، اور پھر فرمائے اللہ کریم دی ذات فانزل، اللہ کریم فرمائے فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ، فرمایا کہ اللہ تعالیٰ دی ذات نے انہاں دے سینے دے اوتے سکون نو نازل کیتا ہے، انہاں دے سینے اوتے سکون نو نازل کیتا ہے۔ اور پھر فرمایا جلدی فتح دا مقدمہ اللہ تعالیٰ انہاں دے حق دے اندر کر دے گا۔ ہن عزیزاں نے گرامی، اے جڑے درخت دے تھلے پاک نبی دے صحابہ بیٹھے نے، انہاں دے وچ ابو بکر صدیق ہیں، حضرت فاروق اعظم، حضرت عثمان غنی، مولا مرتضی سرکار۔ اللہ کریم فرما رہا ہے کہ اے مومن نے، اللہ کریم فرما رہا ہے اے مومن نے۔ اللہ جنہوں نے مومن فرمایا کائنات دا اگر کوئی بندہ انہاں دی عظمت دے انکار کرے، تبرہ کرے، او دی اپنی اندر دی غلاظت ہو سکتی ہے، لیکن انہاں دا ایمان چڑھدے سورج دی طرح روشن ہے، انہاں دا ایمان چڑھدے سورج دی طرح روشن ہے۔ اور پھر آقا کریم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سلمہ بن اکوع رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے کول پوچھا گیا کہ آپ لوگوں نے حدیبیہ دے مقام اتے جدو بیعت کیتی ہے اس دن کتنا تیار سو؟ اے بیعت کرن وچ کتنا تیار سو؟ جدو سرکار دے دست مبارک دے بیعت کر رہے سو، اور اس ویلے کتنے تیار سو تسی؟ نبی پاک علیہ السلام دے صحابی دے کول جدو پوچھا گیا کہ کتنے تیار سو بیعت کرن دے بارے، آقا کریم دے صحابی نے فرمایا علل موتی، اسی موت واسے بھی تیار ہو گئے سا، علل موتی، اسی موت واسے بھی تیار ہو گئے سا۔ اور پھر حضرت جابر نے بیان فرمایا، حضرت جابر نے بیان فرمایا، فرماندے نے قال كنا يوم الحدیبیہ 1400 فقال لنا النبي صلی اللہ علیہ وسلم انتم اليوم خیر اہل الارض، خیر اہل الارض۔ حضرت جابر بن عبداللہ فرماندے نے اسی حدیبیہ دے دن 1400 افراد سا، کتنے؟ سارے زبانہ بولن گیا، آخری جمعۃ المبارک رمضان دا اے تیرے میرے اعمال پورے رمضان دے اللہ دی پاک بارگاہ دے اندر پیش ہون گے، تے میں اس واسطے اس موضوع دا انتخاب کیتا ہے تاکہ اے بھی نال پیش ہو جائے کہ اسی پاک نبی دے یاراں نال تے نبی پاک دے خاندان نال، نبی پاک دی اہل بیت نال، نبی پاک سرکار دی ازواج مطہرات نال، سرکار دی اولاد نال، سرکار دے نواسے نواسیاں دے نال کنا پیار کرن والے آ۔ حضرت جابر پاک فرماندے نے حدیبیہ دے مقام اتے اسی 1400 سا، کتنے؟ 1400 افراد۔ رسول کریم علیہ السلام نے سانو فرمایا آج دے دن فرمایا کہ آج دے دن تسی تمام اہل زمین دے لوگاں تو افضل ہو، آج دے دن تسی تمام
زمین اہل زمین دے لوگاں تو افضل ہو، جنہاں نو سرکار فرمان حدیبیہ دے مقام اتے کہ تسی تمام زمین دے لوگاں تو افضل ہو، تے پھر مننا پینا ہے جنہاں نو پاک نبی نے افضل فرما دیتا ہے انہاں قیامت تک افضل رہنا ہے، قیامت تک افضل رہنا ہے، اور وہ قیامت تو بعد بھی افضل ہے۔ اور پھر بھی نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، توجہ ہے احباب دی، فرمایا لا يدخل النار احد ممن بايع تحت الشجرۃ۔ شجر تو سمجھ دیو نا کینو آکھ دینا ہے جی سر جی، درخت نو اے ہن وضاحت کرن دی ضرورت کوئی نہیں نا ہے، اے عام ہون الفاظ بولیا جاندا جی شجرکاری ہونی چاہیے، درخت لگایا جانا چاہیے نے۔ آقا کریم علیہ السلام فرماندے نے لا يدخل النار احد ممن بايع تحت الشجرۃ۔ آقا کریم نے فرمایا جنہ لوگوں نے درخت دے تھلے بیعت کیتی ہے، جنہ درخت دے تھلے بیعت کیتی ہے، فرمایا انہاں دے وچوں کوئی ایک بھی جہنم دے اندر نہیں جائے گا۔ توجہ ہے میرے احباب دی، سرکار فرماندے نے جنہاں نے درخت دے تھلے بیعت کیتی ہے انہاں دے وچوں کوئی ایک بھی جہنم دے اندر نہیں جائے گا۔ اور خود اندازہ فرما آقا کریم دی زبان مبارک سبحان اللہ، زمین پھٹ جائے، آسمان گر جائے، پہاڑ ریزہ ریزہ ہو جان، لیکن پاک نبی دی زبان کدے غلط نہیں ہو سکتی، ہونا وہی ہے جو پاک نبی نے فرما دیتا ہے۔ اور پھر بھی نبی کریم علیہ السلام دے صحابی، پھر اس صحابی دی بات آ گئی ہے جنہوں نے 10 سال پاک نبی دی رات دن نوکری تے خدمت کی ہے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں قال لما امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیعت الرضوانی کان عثمان بن العفان رسول اللہ صلی اللہ علیہ وسلم الى اہل مکہ قال فبايع الناس قال فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عثمان فی حاجت اللہ وحاجت رسولہ فضرب احدى يديه على الاخرى فكانت يد رسول الله صلى الله عليه وسلم بعثمان خيرا من آدهم لانفسهم۔ حضرت انس بن مالک فرماندے نے کہ جب رسول اللہ علیہ السلام نے بیعت رضوان دا حکم فرمایا، بیعت رضوان دا حکم فرمایا، فرماندے نے رسول اللہ علیہ السلام دی طرف تو عثمان بن عفان نبی پاک دے تیسرے یار، نبی پاک دے تیسرے یار عثمان غنی نبی پاک دے طرف مکے والے دی طرف نمائندہ بن کے گئے سن۔ کیا بن کے؟ نمائندہ بن کے گئے، اور لوگوں نے ادھر نبی پاک علیہ السلام دے دست مبارک دے بیعت فرم کی تھی۔ صحابہ نے فرمایا سرکار نے بے شک عثمان اللہ دے رسول دے کام نو گیا ہے، یعنی عثمان غنی دا جانا نبی پاک فرما رہے نے اے میرے کام گیا تے میرے اللہ دے کام گیا ہے۔ جنہوں نے اپنی زندگی دے اندر کام کیتے نے اللہ تے اللہ دے رسول دے، سرکار فرماندے نے او میرے کام تے میرے اللہ دے کام گیا ہے۔ آپ نے اپنا دست مبارک دوسرے دے اوتے رکھ کے فرمایا کہ اے رسول اللہ دا ہاتھ عثمان دا ہاتھ ہے، ذرا محبت نال فرماؤ نا سبحان اللہ۔ فرمایا کہ اے رسول اللہ علیہ السلام دا ہاتھ عثمان دا ہاتھ ہے۔ فرمایا جدو آقا کریم نے اے فرما دیتا، اور فرمایا اس تو بعد جس ہاتھ نو آقا کریم نے فرمایا کہ عثمان دا ہاتھ بنا دیتا، فرماندے نے وہ تمام ہاتھوں تو افضل ہو گیا ہے، اور میرے اپنی ذاتی ہاتھوں تو بھی افضل ہو گیا ہے۔ اور پھر وہ اگے چل نبی کریم علیہ السلام دے او صحابہ جنہاں دا دنیا دے اوتے نہ انج چمکدا رہے گا جس طرح رات نو چند تے دن نو سورج چمکدا ہے۔ اصحاب بدر
اے او نبی پاک دے صحابہ نے ساڈے واسطے اے تبرکات نے، کیا نے؟ تبرکات. جدو نصیب ہون تے پھر خوش آئیدا ہے، تے جدو خوش ہوئیے تے پھر اندروں محبت دا اظہار زبان تے لے آئیدا ہے تے کہہ دیدا ہے سبحان اللہ. تے او کنے سن؟ 300 تے بولو یار 313. اے بدری صحابہ نے. کنے نے؟ کون نے؟ بدری صحابہ. انہاں دی عظمت رب نے قرآن کریم دے اندر بیان فرمائی ہے. رب نے قرآن کریم دے اندر وحدہ لا شریک مولا نے بیان کیتا، فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. پروردگار عالم نے فرمایا بے شک اللہ دی ذات نے بدر دے اندر تہاڈی مدد کیتی ہے. اللہ کریم فرما رہا ہے کہ بے شک اللہ دی ذات نے بدر دے مقام اتے تہاڈی مدد کیتی ہے. فرمایا مدد اس ویلے کیتی ہے جدو تسی کمزور سو. ہن جدو پاک نبی دے صحابہ اللہ کریم انہاں دے بارے فرما دے کہ اے او نے جنہاں دی مدد اللہ نے کیتی ہے. جدو اللہ مدد کر دے فرمایا میں اس واسطے مدد کیتی ہے تاکہ تسی اللہ تو ڈرو شکر گزار بن جاؤ. اللہ تو ڈرو شکر گزار بن جاؤ. اے رمضان المبارک دا آخری جمعہ ہو سکتے تیرے میرے نصیب دے اندر اگلے سال رمضان ہووے یا نہ ہووے. اس نیت نال اج دے رمضان المبارک دے جمعے دے اندر اپنے آپ نو حاضر کر لے کہ تو پاک نبی علیہ السلام دا امتی، پاک نبی دے یاراں دا تذکرہ سن کے اپنے ایمان نو تازہ پیا کرنا ہے. آقا کریم علیہ السلام دے صحابی جنہاں دا نام جناب نام نامی اسم گرامی ہے تے سینے اتے ٹھنڈ پہ جاندی ہے، ایمان مضبوط ہو جاندہ ہے، جسم دے اندر طاقت آ جاندی ہے. او پاک نبی دے صحابی جنہاں دا نام علی المرتضیٰ ہے. آقا کریم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت علی المرتضیٰ، علی المرتضیٰ سرکار دا نبی پاک دی مدد تے بڑا احسان ہے. اور آپ دی اولاد مبارک دا بالخصوص تاجدار کربلا دا ساڈے تے بڑا احسان ہے. حضرت علی فرماندے نے پے علی دے جناب نسبتاں ویکھ حسن و حسین دے ابا جان زہرا پاک دے سر دے تاج نبی دے ویر نے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے نبی کریم علیہ السلام دی ذات نے ارشاد فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعل اللہ تعالی الى اہل بدر فقال اعملوا ما شئتم فقد وجبت لكم الجنة فقد غفرت لكم. آقا کریم حضرت علی فرماندے نے نبی کریم علیہ السلام نے فرمایا اس طرح سمجھو اللہ تعالیٰ فرماندے جڑے اہل بدر نے اہل بدر نے سرکار فرماندے نے پہ اللہ تعالیٰ نے اہل بدر دی طرف جلوہ گری فرمائی. اہل بدر دی طرف اللہ تعالیٰ دی ذات نے جلوہ گری فرمائی اور پھر فرمایا تسی جو عمل کرو میں تواڈے اوتے جنت نو واجب کر دیتا ہے ہوں میں تواڈی مغفرت کر دیتی ہے. اللہ فرماندا ہے کہ میں جنت تواڈے اوتے واجب کر دیتی ہے. کناں تے؟ اہل بدر تے. کناں تے؟ اہل بدر تے. اور پھر فرمایا میں انہاں دی مغفرت بھی کر دیتی ہے. انہاں دی مغفرت بھی
کر دیتی ہے۔ ہن عزیزاں نے گرامی غور کر، جدو بدر دا مارکا آیا، بدر دی جنگ لگی، اے کفر اسلام دی پہلی جنگ ہے، کفر اسلام دی پہلی جنگ ہے۔ ہن اللہ کریم دی ذات جنہاں دے بارے فرما رہا ہے کہ میں انہاں دے اوتے جنت نو واجب کر دیتا ہے، اور جنہاں دے بارے فرما رہا ہے میں انہاں دی مغفرت کر دیتی ہے۔ انہاں دے وچ اہل بدر دے اندر حضرت ابو بکر صدیق نبی پاک دی حفاظت پہ کر دینا ہے، حضرت فاروق اعظم نے اور نبی پاک دے باقی صحابہ نے۔ اللہ فرما رہے، آقا کریم فرما رہے نے اللہ نے انہاں دے اوتے جلوہ گری کیتی ہے، اور پھر فرمایا کہ میں تواڈے اوتے جنت نو واجب کر دیتا ہے، جنت نو کیا کیتا ہے؟ واجب کیتا ہے، فرمایا تواڈی مغفرت فرما دیتی ہے۔ ہن عزیزان گرامی اگے دیکھ، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ بڑی شان والے نے، بڑے مقام والے نے، اور پھر آقا کریم علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، اے پاک نبی علیہ السلام دے سکے چاچے دے بیٹے نے۔ آپ فرماندے نے حضرت عبداللہ بیٹے نے حضرت عباس دے، حضرت عباس پاک نبی دے چاچا نے۔ آپ فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم تنفل سفینہ ذوالفقار یوم بدر۔ آقا کریم علیہ السلام نے فرمایا میں ذوالفقار نامی تلوار مال غنیمت تو حاصل کی تھی، مال غنیمت تو حاصل کی تھی۔ اور پھر وہ سرکار دے صحابہ نے جدو 40 دا عدد پورا ہویا ہے، 40 دا عدد پورا ہویا ہے، اس وقت بعد مکے اندر آ کے نمازاں شروع ہوئی ہیں، نماز شروع ہوئی ہے، تبلیغ شروع ہوئی ہے، اور انہاں 40 دی بات اللہ کریم دی ذات نے اپنا بیان کیتی ہے، سرکار نے اپنی زبان مبارک دے نال، ٹھیک ہے جی۔ فرمایا کہ جڑے بدری صحابہ نے نا 40 افضل نے جنہاں دا 40 دا عدد سیدنا فاروق اعظم دے مسلمان ہون تے پورا ہوندا ہے۔ 40ویں حضرت فاروق اعظم نے، 40ویں حضرت، اچھی بولو نا یار، ایتے فاروق پاک دا نا ہے تے شیطان نس جاندے کیڑی چیز ہے جڑی مجبور کر کے بیٹھی ہے۔ آقا کریم علیہ السلام دی ذات مبارکہ نے فرمایا جس راستے اتوں میرا اے یار عمر گزر جائے اس راہ تے شیطان آن دی جرات نہیں کردا، شیطان آن دی جرات نہیں کردا۔ تے تذکرہ انہاں پاک لوگاں دا انہاں ہی کرنے جنہاں دے سینے دے اندر انہاں دی محبت ہوے گئی ہے۔ اور پھر وہ آقا کریم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ، آپ فرماندے نے جدو 40 دا عدد پورا ہویا نا، اس تو بعد فرماندے نے اللہ دی قسم ہے اسی کعبے دے اندر آگے سرعام نماز پڑھی، یعنی فاروق آن تے پھر نمازاں کھلے میدانے چدا ہوندیاں نے، اور پھر انہاں دے وچوں آقا کریم نبی پاک علیہ الصلوۃ والتسلیم دے 40 دے وچوں پھر 10 دا ذکر کیتا ہے، کنہ دا 10 دا، فرمایا کہ اے 10 نے جڑے اے انہاں تو افضل نے، اے انہاں تو افضل نے جنہاں دے بارے پاک نبی علیہ السلام نے جنتی ہون دی بشارت عطا فرمائی ہے۔ ٹھیک ہے جی، میرا ارادہ ہے ایک تو مینوں نظر دا مسئلہ اینا قریب دی سی، وہ بھی ہوں پائیے تو صحیح نظر نہیں آوندا، اور علماء تو بھی ڈر لگتا ہے کہ ہن زمانہ جڑا ہے وہ جناب اس طرح دا جا رہا ہے، جیڑی بات اچھی ہوئے گی انہوں کوئی نہیں سنے گا، اگر کوئی غلطی ہو جائے گی تو انہوں چھالا جائے گا۔ میرا ارادہ بنیا ہے کہ اگر تسی محبت نال سبحان اللہ فرماؤ تو میں سرکار دی زبان مبارک دے وچوں جنہ 10 صحابہ دے جنتی ہون دی بات نکلی ہے نا، بشارت ہے میں او تلاوت نہ کراں،
تلاوت ہونی چاہیے نا. ہاں جی. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ان عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال ابو بکر فی الجنت. عزیزان گرامی میں حدیث سے الفاظ پڑھتا جاواں گا. جس صحابی دا نام آئے تیرے تے میرا حق بنتا ہے اسی اپنی زبان نال کہیے سبحان اللہ. آقا کریم علیہ السلام دے صحابی جناب عبد الرحمن بن عوف فرماندے نے عبد الرحمن بن عوف فرماندے نے آقا کریم علیہ السلام نے فرمایا ان النبی صلی اللہ علیہ وسلم قال ابو بکر فی الجنت وعمر فی الجنت وعثمان فی الجنت وعلی فی الجنت وطلحۃ فی الجنت وزبیر فی الجنت وعبد الرحمن بن عوف فی الجنت. اور فرمایا وسعد بن ابی وقاص فی الجنت وسعید بن زید فی الجنت وابو عبادہ بن الجراح فی الجنت. میرے تے تیرے پاک نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ اے میرے 10 صحابہ جنتی نے اے میرے 10 صحابہ جنتی نے. اگر کوئی بندہ حدیث مبارکہ لبنا چاہے جناب امام ترمذی شریف دی حدیث مبارکہ ہے 37-47 نمبر حدیث ہے 37-47 نمبر حدیث ہے. اور ابن ماجہ دے اندر 133 نمبر حدیث ہے اور ترمذی دے اندر 37-48 نمبر اے حدیث مبارکہ ہے. آقا کریم نے فرمایا راوی حضرت عبد الرحمن بن عوف نے آپ فرماندے نے پاک نبی علیہ السلام نے فرمایا کہ میرا یار ابو بکر جنتی ہے میرا یار ابو بکر جنتی ہے. سرکار نے فرمایا میرا یار عمر بھی جنتی ہے میرا یار عثمان بھی جنتی ہے میرا یار علی المرتضیٰ بھی جنتی ہے. اور پھر پاک نبی علیہ السلام نے فرمایا میرا یار طلحہ بھی جنتی ہے اور میرا یار عبد الرحمن بن عوف بھی جنتی ہے. اور پھر فرمایا سعد بن ابی وقاص بھی بولو سعد بن ابی وقاص بھی سعید ابن زید بھی جنتی ہے. اور پھر فرمایا ابو عبادہ بن جراح بھی جنتی ہے. اتنے ایک بات کر جاؤ ابو عبادہ بن جراح دا والد سی نا جڑا وہ سرکار دا گستاخ تے بے ادب سی. یہ سمجھاندے رہے منع کردے رہے نہ مڑیا. ایک دن جدو پاک نبی علیہ السلام دی محبت نے جوش ماریا نا پھڑی تلوار تے باپ دی گردن اڑا کے پرے مار دیتے. ٹھیک ہے. اور والاں تو پھڑیا تے کھوپڑی نو لٹکان دیا اس طرح پاک نبی علیہ السلام دی پاک بارگاہ دی طرف ٹر پے. جدو ترے نے سرکار نے دیکھیا اج ابو عبادہ پندن کی لے کے آ رہا ہے. جدو قریب ہے سرکار نے پوچھا ابو عبادہ یہ کیا ہے. انہوں نے عرض کی تھی آقا یا رسول اللہ کھوپڑی ہے. یہ کیا ہے کھوپڑی ہے. فرمایا کی دیے عرض کی تھی میرے ابے دیے. بیٹھے ہو کے ٹر گئے. عرض کی تھی میرے ابے دیے. آقا کریم نے فرمایا باپ نو قتل کر دیتا ہے. عرض کی تھی آقا یا رسول اللہ جڑا آپ دا گستاخ تے بے ادب ہوئے عبادہ نہیں دیکھے گا میرا باپ ہے یا کوئی اور ہے. اب عبادہ نہیں دیکھے گا. سرکار نے یہ نہیں فرمایا تو کی کر رہے. آقا کریم نے سینے نال لگایا ہے. پتہ چلیا جڑا نبی پاک دا گستاخ تے بے ادب ہے نا وہ دھرتی دے اوتے رہن دے قابل نہیں. دھرتی دے اوتے رہن دے قابل نہیں. واجب القتل ہے. اور ہن ویکھدے ہو نا چند ٹکیاں واسطے ہن نویں سوشل میڈیا دے اوتے خبر اٹھی ہوئی ہے کہ علی جٹ نا دا کوئی بدبخت کمینہ زمانے دا انہیں قرآن دی توہین کر دیتی ہے. ہن مسیتے بہ کے ٹوپی پا کے ہیں تے معافیاں پہ منگدے نے جی جناب غلطی ہو گئی ہے. اوے کمینے آ لچیا تو پہلے سوچ بات کی دی پیا کرنا ہے. اے رب دا قرآن ہے اے دے اندر کوئی زبر زیر دی تبدیلی نہیں لیا سکدا. تو کون ہوندے قرآن دی بے ادبی تے گستاخی کرن والا. اور ویکھیا جے کچھ بھی نہیں ہونا. اسی طرح آزاد پھرن کے باہر دے ملکاں دے اندر بھیج دیتا جائے گا. کاش کہ ساڑے نصیباں دے اندر ساڑے ملک دے اندر اسلام دا قانون ہوندا.
تے نہ کوئی زبان کھل دی نبی پاک دی عظمت ہوتے کہ کوئی تبرہ کردہ، نہ کوئی صحابہ دے بارے کردہ. ہن ایسے ایسے بدبخت الفاظ بول دے نے کہ جیڑے قوم نو دسن واسطے بھی زبان دے اوتے لانا جائز نہیں، زبان اوتے لانا جائز نہیں، ایسے ایسے الفاظ. اور پھر بھی عاشرہ مباشرہ اے او نے جنہ دے بارے آقا کریم نے ایک محفل دے اندر فرمایا سارے جنتی نے. اچھا جنہاں نو سرکار فرما دینے جنتی نے، اگر کوئی بندہ انہاں دی شان دا انکار کرے تو کوئی فرق پوے گا؟ بول دے نہیں یار. جنہاں نو جنتی فرمان والا خود دو جہانہ دا بادشاہ امام الانبیاء دی ذات ہے. ہاں جی. اور پھر بھی انہاں دساں دے وچوں پھر چار نے، انہاں دساں دے وچوں پھر چار نے جنہاں نو خلفائے راشدین آکھیا جاندا ہے، جنہاں نو خلفائے راشدین آکھیا جاندا ہے. آقا کریم نبی پاک علیہ الصلوۃ والتسلیم دی ذات مبارکہ نے ارشاد فرمایا ان اللہ اختار اصحابی علی جمیع العالمین، جمیع العالمین سوا النبیین والمرسلین واختار علی منہم اربعۃ ابا بکرین. توجہ ہے باب دی ترجمہ کرنا ماں، لیکن عربی دے اندر جڑے الفاظ آ رہے ہیں انہاں تے سمجھ سکتے ہو نا کہ نا کنہاں دا آ رہا ہے، انہاں تے سمجھ سکتے ہو نا. آقا کریم نے فرمایا واختار علی منہم اربعۃ ابا بکرین و عمر و عثمان و علی فجعلہم خیر اصحابی وفی اصحابی کلہم خیر. آقا کریم نے فرمایا میرے صحابہ، میرے اللہ تعالیٰ نے میرے صحابہ نو نبیوں اور رسولوں دے سوا تمام جہان والے دوتے ترجیح دے دیتی ہے. نبیین اور مرسلین دے علاوہ اللہ دی ذات نے میرے صحابہ نو جہان والے دوتے ترجیح دے دیتی ہے، پسند فرما لیا ہے. اور پھر آقا کریم نے فرمایا خصوصاً میرے صحابہ دے وچوں، خصوصاً میرے صحابہ دے وچوں فرمایا کہ چار نو پسند کیتا ہے، چار نو، کتنا نو؟ چار نو پسند کیتا ہے. فرمایا انہاں چاراں دے وچوں پہلا ابو بکر صدیق ہے، انہاں چاراں دے وچوں دوسرے فاروق اعظم نے، انہیں چاراں دے وچوں تیسرے عثمان غنی نے، انہیں چاراں دے وچوں تیرے تے میرے پیر علی المرتضیٰ نے. اور پھر نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے انہاں دی عظمت نو بیان فرما دیتا. ایک دن سرکار تشریف فرمان ہے، جبریل امین آئے. کون ہے؟ جبریل امین. جبریل امین نے آ کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے مسلمانہ دے نزدیک جڑے آپ دے بدری صحابہ نے انہوں دا کیا مقام ہے؟ ذرا محبت فرماؤ نا یار، کیا مقام ہے؟ سرکار نے فرمایا او تمام مسلمانہ تو افضل نے، تمام مسلمانہ تو افضل نے. پھر جبریل نے عرض کی تھی آقا یا رسول اللہ اسی طرح جس طرح آپ دے یار بدری صحابہ تمام مسلمانہ تو افضل ہیں نا، تے جڑے آسمانہ تو فرشتے ایسن نا انہاں دی مدد واسے ہے، جڑے آسمان تو فرشتے ایسن انہاں دی مدد واسے فرمایا او تمام فرشتیاں تو افضل نے، او تمام. اگر اس طرح بات کر جائیے تے بے جانا ہوئے کہ اللہ پاک نکتہ چینی کرن والے تو محفوظ فرمائے اے سرکار دے بدری صحابہ نے او بدری ملائکہ نے، اے بدری صحابہ نے او بدری ملائکہ نے. آقا کریم علیہ السلام فرما رہے ہیں کہ اے میرے جبریل اے تمام مسلمانہ تو افضل نے. پھر جبریل کیا جواب دیندے نے آقا یا رسول اللہ جس طرح اے افضل نے نا اسی طرح او ملائکہ جڑے انہاں دی مدد نو آئے سن بدر دے اندر او بھی فرشتیاں تو تمام تو افضل نے، انہوں نے بھی افضلیت مل گئی نبی پاک دے یاراں دی مدد کرن دی وجہ نال. اور پھر بھی آقا کریم نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک بات ارشاد فرمائی
راوی نے حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اگے اگے چل رہے سن، ٹھیک ہے جی، اگے اگے چل رہے سن، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، سرکار نے ارشاد فرمایا کہ تواڈے وچوں جو شخص اس شخص دے اگے چلے گا، تواڈے وچوں جو شخص انہاں دے اگے چلے گا، فرمایا کہ جس تو بہتر انبیاء تو بعد اللہ نے کسے تے سورج طلوع نہیں کیتا، فرمایا کہ انبیاء تو بعد جس بندے دے ہوتے جس نو اللہ نے بہتر بنایا ہے ابو بکر صدیق اے دے تو اگے کوئی نہیں، انبیاء تو بعد آپ دی امت دے اندر۔ اور پھر عزیزان گرامی خود اندازہ فرماؤ، اے ماہ مقدس نیکیاں سمیٹن دا مہینہ سے ہیں جی، چند گھنٹیاں تو بعد یہ ساڑھے تو رخصت ہو جائے گا، چند گھنٹیاں تو بعد ساڑھے تو رخصت ہو جائے گا۔ تو سانو چاہیے اس رمضان المبارک دی جتنی اسی عزت کر سکیں اپنی ہمت دے مطابق دعا کریے مولا قبول فرما، اور جو ساڑھے کول غلطیاں ہو گئیاں نے اسے ماہ مقدس دی برکت نال مالک سانو معافی عطا کر دے، اور جو نیکیاں کیتے نے سونے ہوئی اپنی پاک بارگاہ اندر قبول فرما۔ موضوع میرا بڑا طویل سی لیکن وقت دی قلت دے پیش نظر زندہ رہ گئے تے پھر کدے بیان کریں گے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ اللہ پاک جزائے